رفع الیدین یہ میرے نبی دی بڑی پیاری سنت ہے۔ اوہ اللہ دی قسمیں دنیا دی کوئی نماز جدی نہیں جڑی رفع الیدین تو بغیر شروع ہوئے۔ یہ تے لوکاں نے ہمیں لڑائیاں پائیاں نے، کوئی بھی نماز مینوں وکھانا، چاہے نماز جنازہ ہوئے یا صلاۃ جیڑی بھی نماز ہوئے نا، رفع الیدین ایڈی پیاری سنت ہے، ان دے تو بغیر کوئی نماز شروع ہو ہی نہیں سکتی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، فرمایا لوگو فاتحہ تو بغیر نماز کوئی نہیں۔ ایک اگلی بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو، اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسی اللہ دے گھر اندر جمع ہوں۔ میں دعا کرنا اللہ تواڈے تمام ویراں دا ایک ایک منٹ دا بیٹھنا قبول فرمائے۔ نبی رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک علیہ السلام تشریف فرما سن، ایک بندہ آیا، انہیں نماز پڑھی تے نماز پڑھ کے جان لگا نا تے نبی پاک نے انہیں سلام آکھیا۔ آپ نے سلام دا جواب دیتا اور نبی پاک فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی، دوبارہ لوٹ جا اور دوبارہ نماز پڑھ۔ اس شخص دوبارہ گیا، انہیں نماز پڑھی، نماز پڑھ کے جدو واپس آیا انہیں پھر سونے نو سلام آکھیا۔ آپ نے جواب دیتا اور فرمایا ارجع فصلی فإنک لم تصلی، دوبارہ لوٹ جاتے پھر نماز پڑھ۔ حتیٰ کہ 3 دفعہ جدو واپس آیا نا تے نبی پاک نے تیسری دفعہ انہوں پھر ایک ہی جملہ بولیا ارجع فصلی فإنک لم تصلی۔ تو کہندہ سونیا مینوں جویں آدھی سی میں تے پڑھ لئیے، ہن تسی طریقہ دس دیو بھی نماز کیویں پڑھنی۔ پھر نبی پاک علیہ السلام نے ان دیاں نماز اندر جڑیاں غلطیاں سن او دسیاں بھی تیری نماز اندر اے غلطیاں نے، وہ آپا بھی نوٹ کریے کہ تے اپنی نماز اندر غلطیاں تے نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا نماز اندر کھڑا ہو جا، جو تینوں قرآن چو آسان لگدا پڑھ، تے جدو رکوع کرنا ہے نا حتی تطمئن راکعا، انج رکوع کر کہ جویں کو مطمئن بندہ رکوع کردا ہے، یعنی جلد بازی نہ مار۔ اور فرمایا حتی تطمئن قائما، پھر انج کھڑا ہو جا جویں کو مطمئن بندہ کھڑا ہوتا ہے۔ پھر سجدہ کر تے سجدے اندر بھی مطمئن ہو، پھر سجدے چ اٹھنا ہے تے انج بیٹھ جا جویں کو مطمئن بندہ بیٹھدا ہے، یعنی جلد بازی نہیں مارنی۔ ہن تسی اندازہ کرو اس بندے دیاں کنیاں کو غلطیاں سن، یہ 2 غلطیاں دی وجہ تو نبی پاک نے اندے تے فتویٰ لگایا بھی تیری نماز تے ہوئی کوئی نہیں۔
تو ہن آپ اندازہ کریے بھی اپنی نماز کا کی بنے گا. تو میرے محترم بھائیو دعا کرو اللہ پاک سانو سنت دے مطابق نماز پڑھن دی توفیق عطا فرمائے. اسی کہنے ہاں بندہ نماز پڑھ رہا چلو پڑھدا تے پیا جویں دی بھی پڑھ رہا پڑھنی چاہیے، حالانکہ انج نہیں. نماز او یہ جڑی سونے دی سنت دے مطابق ہے. اے جدو قربانی آندی ہے نا تے علماء فتویٰ دیندے نے بھی جانور قربان کرنا ہے عیب دار نہ ہوئے، اون جو فلانی شرط پائی جانی چاہیے، فلانا مسئلہ نہ ہوئے. تے میں کہنا کہ جی عیب دار جانور اللہ پاک قبول نہیں کر دے تے عیب دار نماز کیویں قبول کرن گے. تو میں انشاءاللہ چند منٹاں دے اندر، کوئی لمبی چوڑی گفتگو نہیں، انشاءاللہ کوئی 15-20 منٹاں دے اندر نا تو انہوں سونے دیو نماز دسنی ہے بھی جڑی نبی پاک نے سانو پڑھ کے وکھائی. توجہ نال سنو گے انشاءاللہ. دعا کرو بھی سپیکر بھی تھوڑا جا ساتھ دے دے تے انشاءاللہ جویں تسی بیٹھے ہو بڑا دل خوش ہو رہا ہے. اللہ تانوں برکت دے. دو گلاں تسی یاد رکھنیاں نے، جدو نبی پاک دا نام آئے کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وسلم. تے جدو میں قرآن پڑھا ادو کی پڑھنا ہے؟ سبحان اللہ. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود نو پیار نال، محبت نال، ذوق نال پڑھ لو، کیونکہ میرا ایمان ہے کملی والدہ نام سن کے امتی انج کھل جاندہ ہے جویں گلاب دا پھول کھل جاندہ ہے. ہن درود پڑھو گے انشاءاللہ. نالے ویکھو جتھے اللہ پاک دا ذکر ہو رہا ہے نا نبی پاک دا بھی ہونا چاہیے نا، نبی پاک دا بھی ذکر ہونا چاہیے. اللہ اللہ کہ محفل وچ آقا دی گل بات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. تھوڑی جی آواز کھول دیو. کوئی مننے یا نہ مننے ساڈا تے عقیدہ ہے، اوندا ذکر اوندا چرچا دن رات ضروری ہے، جیویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے. ہن پڑھو گے درود انشاءاللہ. میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر دیو کل ان کنتم اگر ہو تم تحبون اللہ اللہ سے پیار کرنے والے تو ثبوت لے کے آؤ پیار کا. یعنی اگر اللہ پاک نال پیار کر دیو پھر کوئی ثبوت لے کے آؤ. اللہ سونے آپ تواڈے نال ثبوت لے آن دا پیار کرن دا ثبوت کیے. فرمایا فتبعونی میرے نبی دی تباہ کرنا اے ثبوت میرے نال پیار کرن دی میرے نال محبت کرن دا اے ثبوت اے نشانی ہے. حضرات محترم اتباع کا معنی کیا ہے؟ اتباع کا لفظی معنی ہے قدم پر قدم رکھ کے چلنا. یعنی انج کہہ لو انج کرنا
جنہیں نبی پاک نے کر کے وکھایا نماز شروع کر لگیا انج کرنا جویں نبی پاک نے کیتا نماز اندر ہاتھ بھئی توجہ کرو یار پوری توجہ رکھو میں کوئی گل تانوں سمجھانی بات تھوڑا جا ٹائم دے دیو بس ہاتھوں تے بن لینا جتھے نبی پاک نے بن کے وکھائے رکوع انج کرنا جویں نبی پاک نے کیتا سجدہ انج کرنا جویں نبی پاک نے کر کے وکھایا تشہد اندر انگلی انج ہلانا جویں نبی پاک نے ہلائی یعنی نماز تے اول تو لگ کے نماز دے آخر تک تکبیر تحریمہ تو لگ کے سلام پھرن تک پوری نماز میرے نبی دی سنت دے مطابق پڑھ میرے نبی دے طریقے دے مطابق پڑھ اوندا فائدہ ہوئے گا اوندا اجر ملے گا تے جڑی سنت تو ہٹ کے پڑھے گا 40 سال پڑھدا رہے اوندا اجر نہیں ملنا تے جے سنت دے مطابق 2 رکعت پڑھے گا ترمذی شریف اندر لکھے آئے 2 رکعت پڑھن دے نال اللہ زندگی دے پچھلے سارے گناہ معاف کر چھڑے گا کنا فرق ہے ایک پاسے 40 سال دیاں نمازاں پڑھی جا تے جے سنت دے مطابق نہیں تے فائدہ ہی کوئی نہیں تے جے سنت دے مطابق 2 رکعتاں پڑھیاں 2 رکعت پڑھے گا اللہ زندگی دے گناہ معاف کر چھڑے گا دعا کرو اللہ پاک سانو سنت دے مطابق پڑھن دی توفیق دے اللہ اللہ نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا جنت دے باغاں وچ موج نال جیونا تمہیں پڑھ رنگ جا محمدی چرنگے آئو تمہیں پڑھ رنگ جا محمدی چرنگے آؤ شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگے آ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آؤ یعنی سنت دے مطابق پڑھے گا اوندا اجر ملے گا آؤ سنت دے مطابق نماز کیا ہے سب تو پہلی چیز آ نماز لئی وضو کر لیا سب تو پہلی چیز نیت کرنا انما الاعمال بالنیات صحیح البخاری وچ آندا ہے ہر عمل دا دار و مدار نیت تے ہے نماز پڑھنی ہے نیت بنا میں اللہ دی خاطر پڑھدا پیا واں اللہ پاک کولوں اجر لین واسطے پڑھدا پیا واں حضرات محترم ایتھے ایک گل یاد رکھنا جڑی نیت ہے اوندا تعلق بندے دے دل دے نال ہے زبان دے نال نہیں جویں بندہ دل دے نال کھا نہیں سکدا ایویں دل دے نال بول نہیں سکدا نیت دل دے ارادے دا نام ہے جنی دیر تک دل دا ارادہ ہے انی دیر تک نیت رہ گی جدو زبان چو لفظ نکل گیا پھر قول بن جائے گا اے جڑا طریقہ نکلے ہے نا نیت دا طریقہ کئی بھائی انج بھی کر دینے 2 رکعت نماز پیچھے امام دے اللہ اکبر رخ قبلے وال وغیرہ وغیرہ اگر کوئی اس مجمع دی اندر انج دا بندہ بیٹھا ہے جڑا انج دی نیت کر دائے اور وہ بیٹھا سوچ دا پہ آئے شاید میری گل پہ ہوندی ہے واقعہ ہوندی گل پہ کرنے آ ویر جی اے نیت میرے نبی تو ثابت نہیں اے میرے نبی دے الفاظ نہیں چیلنج کرنے آ رولا مکا لینے آ ڈک لا لینے آ اے جڑی نیت اگر تو کرنا ہے میرے نبی دی ایک حدیث ایک قول میرے نبی دا لیا کے وخا دے میں مسجد بیٹھا ہاں اللہ دی قسم چوک کے کہہ رہا ہاں جے ایک حدیث میرے نبی دی مل جائے میں عشاء دی نماز پڑھاں گا تے انج نیت کر کے پڑھاں گا لیکن کوئی بندہ ایک بھی حدیث وکھا سکدا کیونکہ ہے ہی کوئی نہیں نبی پاک نے انج کیتی کوئی نہیں تے ساڈا کی گناہ ہے
ساڈا تے گناہ صرف اینا ہی ہے کہ اسی نبی پاک دی سنت نو اپنے سینے وچ لے کے پھرنے ہیں۔ اگے چلیے ذرا، بس تانوں میں کوئی گل تے لے کے جانا ہے۔ نیت کر لئی تے نیت دل دے ارادے دا نام ہے۔ ہن نماز شروع کر لگیا، نماز لئی سترا ضروری ہے، نماز پڑھنی ہے، کوئی چیز سترا بنا لو۔ سترا لکڑی دا بھی بنایا جا سکتا ہے، دیوار نو بھی بنایا جا سکتا ہے، ستون نو بھی بنایا جا سکتا ہے۔ اگر امام کھڑا ہے ان دے اگے سترا پہ ہے، وہ مقتدیاں لئی کفایت کر جائے گا، ساریاں واسطے ہو جائے گا۔ اگر بندہ کلا نماز پڑھدا پہ ہے، کسی بھی چیز نو سترا بنا لے، ہن نماز شروع کرنی ہے۔ صحیح البخاری وچ آندا ہے، میرے نبی دے صحابی حضرت عمران بن حسین فرماندے نے، اللہ دے پیغمبر نے فرمایا صلی قیاما، اے میرے صحابی نماز کھڑے ہو کے پڑھیا کر۔ ہاں البتہ نماز کھڑے ہو کے پڑھنی چاہیے، کوئی مجبوری بن جائے تے بندہ بیٹھ کے بھی نماز پڑھ سکتا ہے، اگر ہور مجبوری بن جائے بندہ لیٹ کے بھی نماز پڑھ سکتا ہے۔ لیکن میرے ویرو یاد رکھے، شرعی عذر ہوئے تے بندہ بیٹھ جائے، جے شرعی عذر کوئی نہیں تے بیٹھ کے نماز پڑھنا بھی جائز کوئی نہیں، جے شرعی عذر کوئی نہیں کرسیاں تے بیٹھ کے بھی پڑھنا جائز کوئی نہیں۔ شرعی عذر قبول ہے، اگر کوئی شرعی عذر ہوئے بندہ بیٹھ کے پڑھ سکتا ہے، بندہ لیٹ کے پڑھ سکتا ہے، قبلہ رخ منہ کر کے پڑھ سکتا ہے۔ اور نماز شروع ہون لگی ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے، نبی پاک علیہ السلام جدو نماز شروع کر دے اپنے ہتھاں نو اٹھان دے، کتوں تک لے کے جان دے، یجعلہما حذو منکبیہ، اللہ دے پیغمبر اپنے کندیاں دے، ادھر ویکھو ذرا، اپنے کندیاں دے برابر لے کے جان دے۔ اللہ اکبر، اینو کہندے نے رفع الیدین۔ کی کہندے نے پلا؟ رفع الیدین۔ اے میرے نبی دی بڑی پیاری سنت ہے۔ اوے اللہ دی قسمیں دنیا دی کوئی نماز جدی نہیں جڑی رفع الیدین تو بغیر شروع ہوئے۔ اے تے لوکاں نے ایویں لڑائیاں پائیاں نے، کوئی بھی نماز مینوں وکھانا، چاہے نماز جنازہ ہوئے یا صلاۃ جیڑی بھی نماز ہوئے نا، رفع الیدین ایڈی پیاری سنت ہے، ایندے تو بغیر کوئی نماز شروع ہو ہی نہیں سکتی۔ اللہ دے پیغمبر انج کر کے نماز شروع کر دے۔ اگلا مسئلہ آ گیا، نبی پاک کا ہاتھ کتے بن دے۔ حلوتائی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میں نبی پاک نو ویکھیا اللہ دے پیغمبر نے جدو نماز شروع کیتی ہے تے نبی پاک نے ہاتھ سینے تے بننے نے۔ کتے بننے نے پلا؟ سینے تے۔ ساڈا کی گناہ ہے؟ ساڈا گناہ تے نہ یہ بھی نبی پاک دی سنت تے اسی عمل کرنے ہاں۔ نبی پاک نے ہاتھ سینے تے بن لے۔ صحیح البخاری وچ آندا ہے، حضرت وائل بن حجر بیان کر دینے، میں اللہ دے پیغمبر نو ویکھیا نبی پاک اپنا سجا ہاتھ کھبے ہاتھی پشت تے رکھ دے۔ ادھر ویکھو ذرا، یہ ہو گیا دایاں ہاتھ اور یہ بایاں۔ اللہ کے پیغمبر اس طرح اپنے ہاتھ کو باندھتے، یعنی بائیں ہاتھ دی پشت تے رکھ لیندے تے سینے تے ہاتھ بن لیندے۔ صحیح البخاری کتاب الاذان دی روایت تے اگے چلیے ذرا، حضرت ابو ہریرہ فرماندے نے جدوں نبی پاک سینے تے ہاتھ بن لیندے تے نبی پاک سورۃ الفاتحہ تو پہلا کچھ دیر خاموش رہندے، اللہ دے پیغمبر کچھ دیر چپ رہندے۔ صحابہ نے پوچھیا سونیا سورۃ الفاتحہ تو پہلا تکبیر تحریمہ تو بعد تسی چپ رہندے ہو کہ کچھ پڑھ دے ہو، کچھ زبان چو بول دے ہو؟ فرمایا جی جی میں پڑھنا وا۔ سونیا کی پڑھ دے ہو؟ فرمایا اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب، اللہم نقینی من الخطایا کما نقیت الثوب الابیض من الدنس
سبحانک یعنی پوریاں دعاواں اگلی جڑی دعا ہے نا سبحانک اللہم ابو داؤد شریف اندر بھی روایت موجود ہے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و جل ثناؤک دے لفظ موجود کوئی نہیں یہ تے لوگوں نے اپنے کولوں بنائے نے یہ نبی پاک تو ثابت کوئی نہیں پھر نبی پاک تاوت پڑھیا کر دے اعوذ باللہ من الشیطان الرجیم پھر بسم اللہ پڑھیا کر دے تے یہ ساریاں چیزاں پڑھن تو بعد پھر نبی پاک سورۃ الفاتحہ پڑھیا کر دے کی پڑھ دے اچھی بولو کی پڑھ دے نبی پاک علیہ السلام نے فرمایا بس آخری کر رہے گی نبی پاک علیہ السلام نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب فرمایا لوگو فاتحہ تو بغیر نماز کوئی نہیں ایک اگلی حدیث سننا درا حضرت عبادہ بن صامت بیان کر دینے فرما دینے اللہ دے نبی نے فجر دی نماز پڑھائی نبی پاک تے نماز بھاری ہو گئی یعنی نبی پاک تے پریشانی بن گئی جدو نماز تو فارغ ہوئے نا نبی پاک نے صحابہ نو پوچھیا اور تسی پیچھے پیچھے کچھ پڑھ دے ہو فرمایا جی فرمایا نہ پڑھیا کرو لیکن سورۃ الفاتحہ ضرور پڑھیا کرو کیونکہ فاتحہ تو بغیر نماز کوئی نہیں لہذا میرے بھائیوں اللہ کے پیغمبر کے قول سے ثابت ہوا فاتحہ خلف الامام میرے نبی کے فعل سے بھی ثابت ہوا فاتحہ خلف الامام یعنی جب میں نے روایت پڑھی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب میرے نبی کے قول سے ثابت ہوا کہ فاتحہ کے بغیر نماز کوئی نہیں جب میں نے عبادہ بن صامت کی روایت پڑھی میرے نبی کے فعل سے ثابت ہوا کہ فاتحہ کو تو بغیر تے نماز ہے ہی کوئی نہیں لہذا انشاءاللہ ہم جب تک زندہ رہیں گے نبی پاک کے قول پہ بھی عمل کریں گے نبی پاک کے فعل پہ بھی عمل کریں گے انشاءاللہ اور نالے دیکھو اور جے بندے نے سورۃ الفاتحہ نہیں پڑھنی پھر اللہ کو منگنا کی ہے سورۃ الفاتحہ تو بغیر بندہ اللہ کو مانگدا کی ہے اے ویکھو ذرا سورۃ الفاتحہ بندہ پڑھدا پیا ہے تے کی پیا مانگدا ہے پہلے تعریفاں کردا ہے الحمدللہ رب العالمین تمام تعریفیں اللہ کے لیے ہے جو عالمین کا رب ہے تمام جہانوں کا رب ہے جان دیو عالم کنے نے کوئی نہیں جاندا حال بتا کہ عالمہ دا ذکر ہے یعنی عالم برزخ ہے عالم محشر ہے عالم دنیا ہے لیکن اللہ ہی جان دے اللہ دیاں مخلوقاں کنیاں نے عالم کنے نے اگے چلیے درا جدو بندہ یہ پڑھ دے تے آواز آندی ہے حمیدانی عبدی کڈا سونا لفظ ہے حمیدانی عبدی میرے بندے نے میریاں تعریفاں کی دیاں نے میرے بندے نے میریاں حمدہ کی دیاں نے پھر بندہ پڑھ دے الرحمن الرحیم شروع کرتا ہوں اللہ کے نام سے جو بڑا مہربان ہے جو رحیم بھی ہے انہاں دوواں دا ترجمہ تے کی بن دے لیکن صفتہ الگ الگ نے سب تو پہلا الرحمن یعنی بڑا مہربان ساری کائنات واسطے مہربان ہے اپنے انو بھی دیندا ہے بیگانیاں نو بھی کھلاندا ہے کافر بھی کھاندے پینے یہودی بھی کھاندے پینے سکھ بھی کھاندے پینے الرحیم خاص بندیاں تے رحمت کردہ ہے مومنین بندیاں دینا رحمت کردہ ہے خاشعین بندیاں تے رحمت کردہ ہے اللہ فرما دینے اسنا علیہ عبدی میرے بندے نے میری ثنا کی دیئے پھر بندہ پڑھ دے مالک یوم الدین مالک یوم الدین اللہ سونیا جڑا تمام اللہ جڑا مالک ہے پوری کائنات کا مالک ہے یوم الدین کا مالک ہے قیامت کے دن کا مالک ہے حساب و کتاب کے دن کا مالک ہے حدیث پاک اندر آندے میرے مالک دیے ڈی شان کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک نے ہاتھ کڑ کے کہن گے انا المالک وان دیان اے دنیا دے بڑے بڑے متکبروں اے بڑے
वड्डे अपने आप नू बादशाह कहने वाले हो, अज मैं कल्ला ही मालिक हाँ, मैं पूरी कायनात दा बादशाह हाँ। ते फिर बंदा पढ़दा है, अल्लाह फरमाते ने मज्जदनी अब्दी, मेरे बंदे ने मेरी बढ़ाई बयान की है। फिर बंदा एक अल्लाह पाक नाल वादा करदा है, इय्याका नाबुदु व इय्याका नस्तईन, अल्लाह सोनिया हम तेरी ही इबादत करते हैं और करते रहेंगे। यानी इंज कह लो मजा ते होना आएगा। हुण गल शुरू होने लगी है, बंदा कहंदा अल्लाह सोनिया मैं तेरे नाल वादा पिया करना वा, वुजू करके मसीते बढ़ के इमाम नू अगे खड़ा करके कलियां खलो के किन्ना पिया वा, अल्लाह तेरे तो सिवा मदद कोई नहीं कर सकदा। ते वीर जी इत्थे एक गल सुनने वाली है, मैनू दसना उस बंदे तो वध के धोखेबाज केड़ा हो सकदा है जेड़ा मसीते कहंदा है अल्लाह ही मदद करने वाला है, बाहर कहंदा है अली मुश्किल कुशा, बाहर कहंदा अली मदद करने वाला। वो इत्थे कोई बंदा किसे बंदे नाल धोखा करे, असी कहनी है इस तो वड्डा वादा खिलाफ कोई नहीं दा। ते जेड़ा अल्लाह पाक नाल धोखा करे उहदे तो वड्डा वादा खिलाफ केड़ा हो सकदा है। अल्लाह फरमांदे ने मेरा ते मेरे बंदे दा वादा हो गया है, एग्रीमेंट हो गया है। अल्लाह ते फिर बंदा की बोलदा है, कहंदा इहदीन सिरातल मुस्तकीम, बंदे ने अल्लाह दियां तारीफां कीतियां। अल्लाह फरमांदे ने मेरे बंदे इन्नियां तारीफां कीतियां ही मंग की मंगना है। ते बंदा कहंदा इहदीन सिरातल मुस्तकीम, अल्लाह सोनिया मैनू सीधा राह विखा दे, अल्लाह मैनू जन्नत दा राह विखा दे। इंज कह लौना बंदा नमाज अंदर होई अल्लाह पाक नू कहंदा है अल्लाह सोनिया असी दुनिया ते भुले फिरने हाँ, मेरा बाप आदम जन्नत विच रहिंदा सी, मेरी मां जन्नत विच रहिंदी सी, अल्लाह दुनिया ते आ गए गुनाहां विच पै गए, अल्लाह अपना रस्सा भुल गया, अल्लाह तेरे कोलों रस्सा मंगण आया। मैनू दसना इत्थे छोटा जिहा बाल गवाच जाए ना ते लोकां कोलों पुछदा फिरदा है चाचू जी मैं अपने अब्बू को जाना है, चाचू जी मेरी अम्मी को मैनू लै जाओ ना, मेरे घर दा राह मैनू दस दिओ ना। वो एक बारी नहीं पुछदा, वो बार बार पुछदा है। अल्लाह पाक ने 5 नमाज़ां बनाईयां ने, मेरे बंदे फजर टाइम राह पुछया कर, मेरे बंदे जोर टाइम राह पुछया कर, मेरे बंदे असर टाइम राह पुछया कर। अल्लाह सोनिया सानू सीधा राह विखा दे, असी लोकां दे मगर लग गए हाँ, लोकी पैसे लै लैंदे ने पर राह नहीं दसदे, लोकी धोखे करते ने पर राह नहीं दसदे। अल्लाह सीधा राह पुछण वास्ते आया वा। अल्लाह ते जदों कोई बच्चा गवाचदा है ना ते लोकी पुछदे ने, पोस्टां लग जांदियां ने, हाँ बच्चे तेरा घर दा राह किवें दा है, तेरे अब्बू जी दा नाम की है, पुछया जांदा है ना ते बच्चा कुछ ना कुछ इशारा करदा है। अल्लाह पाक फरमांदे ने बंदे ओ केड़ा राह लभना है, केड़ा राह चाहिदा है, ते बंदा कहंदा सिरातल लज़ीना अनामता अलैहिम, अल्लाह सोनिया मेरा ते ओ राह जिस राह ते मुहम्मद रसूलुल्लाह चलदे रहने, जेड़े रस्से ते उस्मान गनी चलदे रहने, जेड़े रस्से ते सहाबा चलदे रहने। अगे कहंदा गैरिल मग़ज़ूबी अलैहिम वलज़ालिन, अल्लाह सोनिया एक होर भी गल है, अल्लाह इंज दे राह ते ना पाई, कई सीधा राह ले सीधे राह ते टुरे ते गुमराह हो गए, यानी उस सीधा राह लभदे लभदे गुमराह हो गए, कईयां ने पुठे राह ते पा छड़िया। अल्लाह जी सानू सीधा राह विखा दे, उन्हां लोकां दा राह ना विखाई। और यारो आखिरी गल मुकदी मुकावा, मेरे भरा आयो मेरे वीर आयो, जिथों तक मेरी आवाज़ जांदी पई है ना, अल्लाह जानदा है सूरतुल फातिहा दा तर्जमा जरूर पढ़िया जे, इनू पढ़िया जे समझ के नमाज पढ़िया कर, इंज करके मेरे नबी दी सुन्नत दे मुताबिक नमाज पढ़ेगा, 2 रकत नमाज पढ़ेगा, अल्लाह जिंदगी दे सारे गुनाह माफ कर छड़ेगा। ते जे सूरतुल फातिहा बंदे ने नहीं पढ़नी फिर बंदे ने अल्लाह को मंगना की है। हाँ मेरी बात को समझे, जेड़े बंदे ने सूरतुल फातिहा नहीं पढ़ी, तर्जमा ही नहीं पढ़िया, उन्होंने पता ही नहीं अल्लाह पाक दे सामने कहना की है, तो उस बंदे ने अल्लाह पाक को फिर मंगया की है। मेरे मुहतरम भाइयों, अल्लाह की दुआ है
اللہ سانو سنت دے مطابق نماز پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ سانو نماز دا ترجمہ یاد کرن دی توفیق عطا فرمائے۔ اینڈ تے ایک شعر سن لو ذرا، ایک واری گج کے آکھو سبحان اللہ۔ میں دعا کرنا اللہ تانوں مکہ بھی وکھائے مدینہ بھی وکھائے۔ مکہ مدینہ ویکھنا کہ نہیں ویکھنا؟ جنہیں جنہیں مکہ مدینہ ویکھنا ہاتھ کھڑا کرو، ماشاءاللہ سارے ویکھنا۔ اللہ تے بیٹھے تسی انج دے ایویں تو جدے بھی نہیں لنگھنا تسی ہے۔ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ مینوں لینا پھیرو اینا شہران دے وچ، دل لگدا نبی جی دے پیران دے وچ۔ مینوں لینا پھیرو اینا شہران دے وچ، دل لگدا نبی جی دے پیران دے وچ۔ او دل کردا اے روزے دے پاسوں واں، اس جنت تو کدی نہ اداس ہوواں۔ لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ مینوں لینا پھیرو اینا شہراں دے وچ، دل لگدا نبی جی دے پیراں دے وچ۔ اللہ تانوں مدینہ بھی وکھائے، مکہ بھی بخائے، مدینہ بھی بخائے۔ اللہ اللہ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ میں مدینے کی جانب نہ کیسے بڑھوں، میرا دین اور ایمان مدینے میں ہے۔ پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی، پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی۔ جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ ایک باری پھر آکھو سبحان اللہ۔ تھکے تو نہیں نا تسی ماشاءاللہ ہیں، بس بات آپ ساری تھک گیا۔ پھر آکھو سبحان اللہ۔ اللہ اللہ شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل، جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم۔ آقا دلارا نبیوں میں نیارا، آقا دلارا نبیوں میں نیارا، آنکھوں کا تارا دل کا سہارا، جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم۔ جس نے بچھائے راہوں پہ کانٹے، گالی دی پتھر برسائے، ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے الہ العالمین ساڈے سارے اندے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما. اللہ تو رحیم ہے، اللہ تو کریم ہے، اللہ تو پوری کائنات دا بادشاہ ہے. اللہ سانو سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما. اللہ اے جننے میرے ویر بیٹھے نے اللہ انہاں دے دل دیاں نیک تمناواں پوریاں فرما. اللہ نیک خواہشاں پوریاں فرما. اللہ اس مسجد نو قیام
قیامت تک آباد فرما انہوں چلان والے محنت کرنے والے اللہ زندگی اندر عمر اندر برکت عطا فرما اللہ جنہ ساتھیاں نے پروگرام کروایا اللہ پوری جماعت نو صحت والی تندرستی والی زندگی عطا فرما اللہ اور بھی جتنے بیمار نے گھران دے اندر ہاسپٹلاں دے اندر اللہ تو اپنی رحمت نال شفا عطا فرما اللہ غزہ دے مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.